آیا غازی، پیر دھرتی تے پایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ حق دی کردہ گفتگو شکل حیدر دی ہو بہوے، پاک حیدر دا جایا غازی، پیر دھرتی تے پایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ پاک زینب دا مان آئے، لے کے وکھرا شان آئے، پاک زینب دا مان آئے، لے کے وکھرا شان آیا۔ روندی اکھ نوں ہسایا غازی، پیر دھرتی تے پایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ آؤ حیدر دے در تے بھئیے، آؤ مولا تو لاگ لگیے، سہرا کمیان گایا غازی، پیر دھرتی تے پایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ آج تے ذات رسول خوش ہے، عباس آیا بطول خوش ہے، رنگ دعاواں نے لایا غازی، پیر دھرتی تے پایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ قمر ہاشم نو ویکھ حاکم، ابن حاکم نو ویکھ حاکم، قمر ہاشم نو ویکھ حاکم، ابن حاکم نو ویکھ حاکم۔ پردہ مکھ تو چایا غازی، پیر دھرتی تے پایا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ گھر علی دے